بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نویں پنجابی غزل لے کے آئے ہاں۔ امید کردے ہاں کہ غزل تہانوں پسند آئے گی۔ اور تسیں دیکھ رہے ہو کہ اس چینل دے اپر اسیں تہاڈے واسطے پنجابی غزلاں، نظماں، دوہڑے ایہہ تہاڈے واسطے رکھے نیں تاکہ تسیں انٹرٹین ہووو۔ چلدے ہاں اج دی غزل دی طرف۔ تے غزل دا مطلع ہے جی کہ اوہ خوشیاں دے ویلے وی غم ہو گئے نیں۔ اوہ خوشیاں دے ویلے وی غم ہو گئے نیں، دیہاڑے حیاتی دے کم ہو گئے نیں۔ اوہ خوشیاں دے ویلے وی غم ہو گئے نیں، دیہاڑے حیاتی دے کم ہو گئے نیں۔ تیرے ہجر مینوں سکھایا اے جینا، تیرے ہجر مینوں سکھایا اے جینا، میرے تے خدا دے کرم ہو گئے نیں۔ واہ۔ میرے تے خدا دے کرم ہو گئے نیں۔ صنم نال یاری صنم بن کے لائی۔ واہ۔ صنم نال یاری صنم بن کے لائی، صنم جی کسے دے صنم ہو گئے نیں۔ واہ۔ صنم نال یاری صنم بن کے لائی، صنم جی کسے دے صنم ہو گئے نیں۔ عدالت دے وس وچ نہیں فیصلہ ہن، عدالت دے وس وچ نہیں فیصلہ ہن، اکٹھے جو سارے جرم ہو گئے نیں۔ واہ۔ اکٹھے جو سارے جرم ہو گئے نیں۔ ستم کر تے کر کے ستم تھک گیا اے۔ ستم کر تے کر کے ستم تھک گیا اے، ستم گر توں مہنگے ستم ہو گئے نیں۔ واہ۔ ستم کر تے کر کے ستم تھک گیا اے، ستم گر توں مہنگے ستم ہو گئے نیں۔ جنہاں سچ نوں تنویر دتا سہارا، واہ۔ انہاں دے ہی سر کیوں قلم ہو گئے نیں۔ واہ۔ اوہ خوشیاں دے ویلے وی غم ہو گئے نیں، دیہاڑے حیاتی دے کم ہو گئے۔ واہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔